بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ اپنے مصطفیٰ دے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ در اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اللہ پاک دے سونے اور پیارے فضل نال اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں ویراں پراواں دی دعا نال سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اونا دی سیرت نوان تے چند گلاں کراں گا۔ اے دعا فرماؤ میرا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ دے رسول دی گل سننی ہے۔ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، کون سیدہ فاطمہ الزہرا جن دے بارے سونے نبی پاک نے فرمایا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، ایڈا اعزاز سیدہ فاطمہ واسطے کہ سونے نبی نے اپنے دل دا ٹکڑا سیدہ نو قرار دیتے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ پاک نے جو عظمت اور شان زمین دے چار عورتوں نو عطا فرمائی ہے نا، نبی علیہ السلام نے فرمایا اللہ دی زمین تے چار عورتاں بڑی فضیلت آلیاں، بڑے مرتبے آلیاں، بڑے شان آلیاں چار عورتاں آئیاں نے۔ توجہ میرے والے، اینا چوں وچوں سب تو پہلی جڑی عورت ہے نا، جڑی زمین تے سب تو پہلی مقدرہ والی عظمت اور شان والی جڑی عورت آئی ہے نا، وہ حضرت عمران علیہ السلام دی بیٹی حضرت مریم علیہ السلام، حضرت مریم علیہ السلام او خاتون جنو اللہ نے بغیر خامد دینا جبریل نے پھوک ماری سی حاملہ ہوئیاں، اور اے اللہ دی زمین دے او خاتون جن نے کھجور دا سکا تنا پھاڑ کے ان کر کے چاڑیاں نا تازہ کھجوراں سیدہ مریم دے اوپر ڈگیاں۔ اے عظیم کرامت عورتاں جو جے کسے نو ملی ہے نا، اوندانا سیدہ مریم علیہ السلام۔ اور دوسری بات اے قیامت والے دن محشر دے میدان چ ہر بندے نو تانوں وی مینوں وی اور سارے صحابہ نو وی اولیاء اللہ نو قیامت والے دن آواز آئے گی محشر دے میدان چ باپ دے نام تے، ابو دے نام تے، پاپا دے نام تے، باپ دے نام تے آواز لگے گی فلاں بن فلاں اگے آ جائے، اون دی پیشی اللہ دے دربار چ، اللہ دی عدالت چ۔ لیکن ایک ایسی آواز آئے گی جتھے باپ دا نام نہیں،
بلکہ ماں دا نام گونجے گا او آواز آئے گی عیسیٰ بن مریم، مریم علیہ السلام دا بیٹا عیسیٰ محشر دے میدان چے پیش ہو جائے، اللہ دی عدالت عیسیٰ علیہ السلام نو بلاوا آگئی ہے۔ مریم علیہ السلام قیامت والے دن عورت دا نام جے کسی دا لیا جائے گا نا، او مریم علیہ السلام دوسری عورت سونے نبی آگئی ہیں او سیدہ خدیجہ الکبریٰ، بولو رضی اللہ تعالی عنہا۔ سونے نبی آکھئے اے بڑی دناس، بڑی خاندانی، بڑے اعلیٰ نسب حسب والی، اچھے خاندان والی اور فہم و فراست اینا اندر بڑی ہے، جنہیں ایک جھلک نبی پاک نو ویکھ کے زیان لے ہیں، ایک کوئی عام انسان نہیں۔ اور تیسری عورت سونے نبی آکھی ہے او سیدہ آسیہ فرعون دی بیوی، جن نے زمین تے کھڑے ہن ایک واری آسمان والے ویکھ کے اینا کیا سی نا، ہتھاں تے میکھاں لگی ہیں، آسمان والے ویکھ کے آنسو بہا کے اترو بہا کے، کدے کدے نا کسے دا آنسو سدے آسمان چیر دیندے ہیں، کدے کدے کسے دا بول آسمان چیر کے عرش مولا نو بھی جھٹکے دے دیندے ہیں، کدے کدے کسے دا بول حضرت صاحب اونی کسے دی تلوار کسے دے پیسے دے پاور نہیں، جنہیں کسے دے ٹھنڈے ساں اور آنسوان چے پاوریں بعد دفعہ تے آنسو عرش پاک بھی ہلا دیندے ہیں۔ اے او زمین تے خاتون ہیں جنہیں زمین تے آسمان والے ویکے اترو بہائے اور ہتھاں تے میکھاں لگیاں نے، اینا آکھئے رب ابن لی اندکا بیتن فی الجنہ، رب ابن لی اندکا بیتن فی الجنہ۔ اللہ ہن زمین تے اللہ دل لگدا نہیں، اللہ نے او زی ٹائم ستے آسمان چیر کے نا جنت دا محل آسیہ نو وخا دیتا۔ آسیہ اے 4 دن نے اوکھے سوکھے لنگا لے آ جنت جے تیرا محل لے۔ سونے نبی آکھئے تیسری عورت سیدہ آسیہ اور چوتھی عورت دی باری آئی، سن لو دھیان نال او کیڑی عورت ادھر اکھاں چوک میرے والے، ایندا نام حضرت صاحب ایندا نام سیدہ فاطمہ، ایندی امی دا نام سیدہ خدیجہ الکبریٰ، حضرت صاحب ایندے باپ دا نام محمد، ایندے دادے دا نام سردار عبداللہ، ایندہ پردادا سردار عبد المطلب۔ حضرت جی سن لو دھیان نال ایندہ شوہر حضرت علی المرتضی، ایندے بیٹے حسن تے حسین تے محسن، سیدہ زینب نے ایندے بیٹے بھی سب تو عالم، ایندہ خامد بھی سب تو عالم، ایندی ماں خدیجہ، ساریاں عورتاں جو عالم، اور صدقے جامان ایندے بابے دی واری آئی۔ اللہ نے ایندے بابے ورگا تے 14 طبقہ جے بنایا ہی کوئی نہیں، کہو سبحان اللہ۔ قرآن آندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ کون سیدہ فاطمہ بیٹیاں والیوں، اللہ بیٹی دے پریشان نہیں ہونا۔ بعض بندے بیٹی ملے نا متھے تے واٹ پا لیندے نے، اے قرآن دا سنڈیا میں نہیں کہندیا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ پاک فرماندے نے بعض بندیاں نو جیسا ٹائم بیٹی دیاں خوشخبریاں مل دیاں نے نا، اسے ٹائم زلہ زلہ واجہو اونا دے چہرے بالکل سے آؤ جان دے رہے، اے بیٹی میرے کرموں جو کئی ہے نا، اوہ بیٹی آئے نا بعض بندیاں دے منہ دے سے آئی آ جان دی، او جنہ دے منہ دے سے آئی آن دی ہے نا، بیٹیاں دی خبر سن کے اینا دا تذکرہ
اللہ دے قرآن چے زلا وجہہم انہاں دے چہریاں تے سیاہی آ جاندی صدقے جاواں اللہ پاک نے اپنے پیارے پیغمبر لاڈلے پیغمبر اپنے شہزادے تے مٹھڑے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سیدہ خدیجہ الکبریٰ دے بدن وچوں اللہ پاک نے نا سب تو پہلی بیٹی عطا فرمائی ایندا نا ساڈے سونے نبی نے نا بڑیاں جاواں دے نال ایندا نا بڑے شوق دے نال ایندا نا بڑی محبت دے نال سرکار نے سیدہ زینب رکھی ہے آپ سرکار دی سب تو بڑی بیٹی اوندا نا زینب اللہ پاک نے دوسری بیٹی عطا فرمائی ساڈے سونے نبی نے نا اوندا نام بڑیاں جاواں دے نال سرکار نے سیدہ رقیہ رکھی ہے اللہ پاک نے تیسری بیٹی عطا فرمائی میرے سونے نبی نے نا اوندا نام بڑیاں جاواں دے نال ام کلثوم رکھی ہے اللہ پاک نے چوتھی بیٹی عطا فرمائی میرے نبی دی پہلی بیٹی نا سیدہ زینب ابو لاس دے نکاح دے اندر اے سرکار دے نا نبوت دا اعلان کرن تو پہلا اے سرکار نے دا نکاح نا ابو لاس نال کر دیتا سی اللہ پاک دے سونے نبی دیاں دوسریاں دو بیٹیاں حضرت رقیہ دا نکاح نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال سرکار نے کیتا نا انہاں دی وفات تو بعد حضرت عثمان پریشان سونے نبی آکھیا عثمان جبریل آکے منو دس گنے سونے آپ دی تیسری بیٹی نا جندہ نام میں کلثوم اللہ سمان تے کہہ رہے نا اوندا نکاوی اپنے داماد حضرت عثمان نال کر دیو نا اللہ پاک نے چوتھی بیٹی عطا فرمائی ایندا نا ساڈے نبی نے نا ساڈے مرشد تے حاکم ساڈے رہنما نے نا ایندا نا بڑیاں چاواں دے نال سیدہ فاطمہ رکھیا رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ اے باقی ساریاں بیٹیاں میرے پاک محمد دی حیاتی وچ فوت ہو گئیاں حضرت صاحب اللہ دے سونے نبی نو ایکو بیٹی باقی رہ گئی اور جندہ نا سیدہ فاطمہ تو زہرا ہے بھی سب تو چھوٹی اللہ نے بیٹے بھی عطا فرمائے سن ابراہیم تے قاسم اللہ نے سید سونے نبی نو بیٹے بھی عطا فرمائے پر سرکار نو سب تو زیادہ پیار اپنی بیٹی سیدہ فاطمہ دے نال انی محبت نا پیار ماں جی عائشہ صدیقہ دیاں نے بخاری دی حدیث جس ٹائم سیدہ فاطمہ باراں دیاں آپ سرکار ان کر کے اپنے ہاتھ پھیلا دیں دے اور بیٹیاں والے بیٹیاں ویکھ کے نا اپنے ہاتھ پھیلانا میرے پاک محمد دی سنت اور تیاں والے اپنی تیاں دیاں ویکھ کے خوش ہو کے بسم اللہ پڑھنا میرے نبی دی سنت اپنی بیٹیاں ویکھ کے نا ماشاءاللہ میری بچی آگی ایویں کہنا میرے پاک محمد دی سنت ماں جی عائشہ دیاں نے نبی پاک ان کر کے دوویں بازو پھیلا دیں دے آپ فرمان دے ماشاءاللہ میری پیاری بچی فاطمہ آگی میری بیٹی فاطمہ آگی نا سرکاراں دیاں نال آپ دی تھی دے سر تے ہاتھ رکھ دیں آپ دی بیٹی دا متھا چوم دیں اے متھا چومنا بیٹیاں دا میرے پاک محمد دی سنت اپنی اولاد دا منہ چومنا اے میرے سونے نبی دی سنت آپ سرکار نو اینا پیار سیدہ فاطمہ دے نال حضرت جی مکہ شہر نا اللہ سونے اے جنہیں آئے نے مکہ وخا دیں 10 رمضان المبارک آپ سرکار نماز پڑھ کے بیت اللہ جو گھرے آ گئے اللہ سونے
سونے اے جنہیں آئے بیٹھے نے نا اللہ جنہ جنہ حالے تک جمعہ بیت اللہ جے نہیں پڑھیا اللہ میری دعائے گنہگار دی اللہ منی بیٹھا میں گنہگار اللہ میں منی بیٹھا میں سیاکار اللہ میں منی بیٹھا تیرا مجرم اللہ میں منی بیٹھا میرے کول نیکی کونی اللہ سونے چلو اے دس دیو نا اللہ نیکاں دی دعا تسی من دیو تے میرے ورگے پاپیاں دی کنے مننی اللہ سونے تسی تے ہوندی وی دعا مان لئی سی نا اللہ اللہ تساں تے ہوندی وی سن لئی سی نا جنہیں زبان وچوں کچھ بولیا نہیں تے تساں معاف فرما دیتے اللہ سونے میں تے پھر تیرے نبی دا امتی اللہ تواڈے نبی دا کلمہ پڑھے اللہ میں تے پھر تواڈے گنہگار بندیاں جو شامل اللہ سونے میری مسافر دی دعائیں اللہ رد نہ کری اللہ جنہیں جنہیں حالے تک بیت اللہ نہیں ویکھیا بیت اللہ دے جمعے پڑھا دیں اللہ حالے تک جنہیں جنہیں خانہ کعبہ دا طواف نہیں کیتا اللہ بیت اللہ دا طواف ایسے ساتھ قسمت فرما دیں اللہ سونے حالے تک جنہیں جنہیں اللہ جنت اندر جا کے پیر نہیں پایا ریاض الجنہ اندر دو رکھتا نصیب فرما دیں ایک ورہ سارے آمین کہہ چھڑو آپ سرکار کھرے آئے نا تے ساڑی ماں سیدہ خدیجہ الکبریٰ بیمار سن ہوتے چادر لے کے لیٹیاں ادھروں میری سرکار آگئے جیسا ٹائم سرکار آندے سن اسے ویلے وڑے جے خوشبوواں پھیل جاندیاں سن جیسا ٹائم سرکار آندے سن اسے ٹائم خوشبوواں پھیل جاندیاں سن این دی دلیل دیاں حضرت عبداللہ ابن مکتوم سب کو رضی اللہ تعالیٰ عنہ کسے آنکھے عبداللہ سرکار نو لابنا گئے کہ ادھر نبی پاک ادھر گئے حضرت عبداللہ بن مکتوم سوٹی ماردہ ماردہ آبی کھونڈی ماردہ ماردہ نبی پاک دے پیچھے پہنچ جاندہ سی کسے پوچھے عبداللہ اے نظر تے تینوں آندہ نہیں نا تے سرکار نو لب کیویں لینا آندے اکھاں کوئی نہیں نک تے ہے وے دماغ تے ہے وے اکھاں کوئی نہیں نک تے ہے وے جتھوں جتھوں سرکار لنگ جاندے نے اوتھوں اوتھوں مینوں پیراں جتھے پیر لگے مٹی چوں خوشبوواں آ جاندیاں میں خوشبوواں لے کے نا نبی پاک نو لب لینا آپ سرکار ویڑے وڑے نا خوشبوواں پھیل گئیاں تے ماں جی ساڑی خدیجہ نے آپ دے چہرے تو چادر اتاری اٹھ کے بہ گئیاں نالی کہہ لگیاں آنیاں نے میرے سر تاج محمد اوے درود پاک دی چھالا جے اوے سونے نبی دا نام ہے گونج پا چھڑو جناب محمد صلی اللہ علیہ وسلم آکھاں میرے سر تاج آج میرے کول تھوڑی دیر بہ کے میری گل تے سن لو آپ سرکار اپنی بیوی ساڑی ماں سیدہ خدیجہ الکبریٰ دے کول بہ گئے تے ماں جی خدیجہ دیاں اکھاں وچوں درے بدرے پاسو جاری ہو گئے تے سونے نبی کہن لگنی خدیجہ آج رو کیوں پئی تے ماں جی خدیجہ کہن لگیاں آندیاں نے میرے سر تاج آج میں لگن دیا ہے نا آج میری تھوڑی جدائی پہ جائے گی آج میں لگن دیا ہے نا آج میں اپنے سونے اللہ کو چلی جاؤں گی تیرے نبی کہن لگنی خدیجہ میں تینا کہن سیدہ خدیجہ کہن لگیاں میرے سر تاج آج میں تھوڑے کلوں دو چیزاں منگن لگیاں میں جس دن دی تھوڑے نکاح چی آئیاں اپنا کرتا اپنی کمیز ان کر کے میری ماں پہنا بھی سن لینتے آمدے نال آئی سیدہ فاطمہ دی سر سندیاں پیاں جیتی عمل بھی کرلیں سیدہ خدیجہ ان کر کے اپنا کرتا اپنی کمیز سامنے کر دیتی تے او کمیز تے تروپے لگنے سوئی نال ٹانکے لگنے سوئی نال حضرت صاحب ٹانکے لگنے سوئیاں دے نال آنیاں نے میرے سر تاج ویندے پے ہونا میرے کپڑیاں تے ٹانکے لگے میں تواڈے کولوں کدی کپڑیاں دا
سوال نہیں جے کیتا میں تواڈے کولوں کدی کپڑیاں دا مطالبہ نہیں جے کیتا میرے سرتاج مینوں مکے دا ہر بچہ جاندا کہ ختیجہ کون ہر بندہ جاندا کہ ختیجہ کون ہے حضرت میں او ختیجہ آج پاٹے کپڑے پا کے تواڈے گھرے گزارے کر کے وخائے میں تے ایسا لباس پہندی ساں مکے دیاں شہزادیاں بادشاہاں دیاں بیٹیاں بھی میرا راہ مل کے کھوندیاں ایتھوں ختیجہ لنگ کے جان اسی ختیجہ دا لباس ویکھنا ایسے ایسے میں کپڑے مہنگے پاندی ساں میں تواڈے نے کاچی آئیاں ہر شام میں تواڈے پیراں تو قربان کر دیتی تے نالے کو اور بھی گل آکھی آندیاں نے سونیاں میں تواڈے کولوں کدی جُتی دا مطالبہ نہیں کیتا آج جُتی میری ویندے پے جے میرے پیراں تے چھالے بنے پینے میں کدی جُتیاں دا مطالبہ بھی نہیں کیتا تے میرے نبی بھی نیویں پا کے بیٹھے آندیاں نے میرے سر تاج آج دو چیزاں منگن لگیاں آج دو گلاں کرن لگیاں اللہ دے نام دا واسطہ جے اج کیتے میرا دل نہ توڑ دینا سرکار نظراں چکیاں ختیجہ الکبریٰ والے ایک واری دل تے ہاتھ رکھ کے میری گل سن لو تے ماں جی جرا بولے تے سرکار نے جواب دیتا دل تے ہاتھ رکھ لو میرے سونے نبی ماں جی ساڈی ماں جی ختیجہ والے ویکھیا اکھاں چترے پترے پاسوں آ گئے آ فرمان لگے نے ختیجہ آج کیویں دی گل کر دیتی ہوں کہ میری گل منو گے کہ نہیں ختیجہ میں تیریاں وفاواں کیویں بھول سکنا ختیجہ بھلا میں تیریاں نیکیاں کیویں بھول سکنا ختیجہ مینوں ٹائم یاد ہے جس ٹائم ختیجہ میں مکے والے نوں واز کر کے گھر آیا سا انہاں مکے والیاں انہاں مینوں پتھر مارے ایک کافر نے پتھر ماریا سی ختیجہ میری پانچ گہرا زخم آ گیا ان کر کے میں اتوں نپ کے کرے آیا ختیجہ تسی میرا خون ویکھیا تینوں بھاجڑ پے گی میں کراں گی تو جلدی نال آپ دے سر تو دوپٹہ لا کے انہوں ساڑ کے سوا بنا کے میرے زخماں تے پٹی بننی سی ختیجہ مینوں تیری او نیکی یاد ہے ختیجہ مینوں تیریاں وفاواں بڑیاں یاد ہیں آکھیا ختیجہ جا تیری پہلی گل مننا بول اکھنا کی ماں جی ختیجہ کہن لگیاں میرے سرتاج میری پہلی گل جس ٹائم میں فوت ہو جاواں اے آپ دی چادر کملی کالی اللہ جندیاں قرآن چے قسماں اٹھا رہی ہے اللہ جندے قرآن چے تذکرے کردہ پیا یا ایوہا المزمل اوے سبحان اللہ کہہ دے یا ایوہا المزمل ساڑھا نبی اتے چادر لے کے نا اندکر کے ساڑھے نبی نماز نہیں تھی اتے چادر لے کے دیا زمان والے اسے ٹیمی قرآن اتاریا کی اللہ دنے یا ایوہا المزمل اوہ نماز پڑھنا پہ چادر لے کے سونے یا ایوہا المزمل سبحان اللہ کہہ دے قم اللیل الا قلیلا تے ساڑھا بابا ترجمہ نے میں کیتا ہے بابا جیاں دینے کٹن راتاں مسلے تے او ساڑھا نبی اوے کٹن راتاں مسلے تے اے کھلوتے آن پیر سوج جاون اوے کٹن اے ترجمہ جے نیتاں دا اوے کٹن راتاں مسلے تے کھلوتے آن پیر سوج جاون اللہ آکھے اللہ آکھے نہ جاگے تنان اللہ آکھے نہ جاگے تنان عبادت ہو جائی ہوئے حضرت صاحب سرکار ماں جی عائشہ کیا سونے آپ دی چادر لا کے میں جیسا ٹائم فوت ہو جاؤں
جاواں میرے کفن تے پا دیا جے تے دوسری گل اے میری چھوٹی بیٹی جیندہ نا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے سر تاج اے بیٹی منو پترا لالو بھی پیاری لگ دی جے اے ساری عمر میری وفاتوں بعد اس میری دینوں ابو اس میری دینوں ماں نہیں چیتے آن دے ساری عمرام اس میری دھی دے سرتے ماں والا بھی ہاتھ رکھیا جائیں انی محبت سی سیدہ خدیجہ الکبریٰ سیدہ فاطمہ دے نالیں سیدہ فاطمہ دی عمر آلے 9 سال دی 9 سالاں دی عمر جنا ماں دی محبت ماں دی شفقت ماں دی دے پیار تو سیدہ فاطمہ محروم ہو جاندیاں نے ماں دی خدیجہ 9 سال دی عمر جنا اپنی بیٹی خدیجہ نو چھڑ کے اللہ کو چلیا جاندیاں نے سیدہ خدیجہ بچپن دی یتیم ہو گئیاں اللہ دی قسم کیسا منظر ہوئے گا اینا پیار سی میرے نبی نو اپنی بیٹی فاطمہ دے نال اوے پیار تے پہلوں بڑا سی پر سیدہ خدیجہ الکبریٰ دی وفاتوں بعد میرے نبی جدوں بھی بیٹی نو مل دیں سرکار ماں جی عائشہ کہندیاں ادھر ویکھنا میرے والے جیسا ٹائم نبی پاک کروں پار جان دینا جان لگیاں سب تو آخر تیاو دی بیٹی فاطمہ نو سینے لان دیں جیسا ٹائم پاروں آن دینا سب تو پہلا آپ دی بیٹی فاطمہ نو سینے لان دیں جے بیٹی فاطمہ پاروں آن دیں سرکار آپ دی بیٹی واسطے اٹھ کے کھڑے ہو جان دیں آپ دی دھی واسطے کھڑے ہو جان دیں ساڑھے نبی آپ دی بیٹی واسطے اگوں ٹر پہیں دیں حضرت جی اینا پیار سی مکہ شہر آدساں سرکار نو کنی محبت سی اپنی بیٹی فاطمہ دے نال مکہ شہر میں پھر دوبارہ دعا دین لگا جے تسی آمین کہہ دیو تے ہو سکتا ہے میری بھی گل بن جائے اللہ سانو ہے سال جے 2 باراں 3 بار عمرہ نصیب فرما دے اللہ سانو 2027 دیاں درخواستاں حج دیاں جمع ہوندیاں پیاں نے اللہ ساڑھے کول تے پیسے کونیم اللہ ساڑیاں درخواستاں تیرے دربار جے اللہ بہانہ بنا کے نا اللہ سانو بیت اللہ دا سال حج نصیب فرما دے میں تو آٹے واسطے دعا کرنا تے تسی میرے واسطے دعا مانگو اللہ سانو کٹھیاں نو حج کرا دینا اونچی آمین کہہ چھڑو سیدہ فاطمہ روندیاں اپنے باپے کو لے آئیاں آکے کہنے لگی ابو جی آج مینو ابو جال نے ڈانٹی ہے اور بیٹیاں والیوں دل تے ہاتھ رکھ لو آکے ابو جی آج مینو ابو جال نے مارے اور کسے دی بیٹی کسے دی پہن آکے آدھے پرانو آکے ویر آج میں شام کوڑ دے سکولوں پڑھ کے آ رہی سنگ آج میں الہام دے سکولوں پڑھ کے آ رہی سنگ ماشاءاللہ جتوں بھی تسی آئے ہو میں تو آڈے پنڈ دا نا لے دینا ماشاءاللہ حاجی عبدالشکور صاحب مانگے منڈی تو آئے تسی اللہ دے مہمان تو بعد میرے مہمان جے اللہ تو آڈے تیرا دی ہو جائے تسی میرے واسطے دعا مانگو میرے یار چودھری اخلاق صاحب حاجی حکیم ارشد صاحب ایمیں سمجھو تو آڈے پنڈ ویچ اگر تو آڈے پنڈ دی کوئی بیٹی تی پہن آکے آپ دی ماں اپنے پرانو آکھیں اور سریسران دے میرے یار دی کسے دی پہن کسے دی بیٹی آکیں اور کنگن پور دے کسے میرے یار دی اور بیٹی پہن آکے آپ دے پرانو آکھیں الہا دے اندر اور کسے دی پہن آکے آپ دے پرانو آکھیں اور جمشیر دے کسے دی بیٹی اندر وڑ کے آپ دے پرانو آکھیں ایک میرا یار حجرے تو ہے کلے اندروں اگر ان دی پہن آکے آکھیں آکھے ویر آج منو دشمن دے پرانے دشمن دے پتر نے چانڈ ماری اللہ دی قسم سانو زمین نے ویل نہیں دینا میں کتھے مران میں زندہ ہوں میری پہن نو کوئی مار جائے میں مریائی چنگا بندہ پمیں جڈا بھی ماڑا ہوئے نا کوئی آکے آکھے ابو اوے
ویر اج مینوں دشمن دے پتر نے راہ جاندیاں دھکا ماریا وٹا ماریا اللہ جاندا بندے دا پیتا پانی ہو جاندا اسی مرے چنگے ہاں اسی مرے چنگے ہاں کی ہے جی غریب ہے تے غیرت مند اسی مرے کار جے ساڈی بہن دا کوئی راہ ملے جے ساڈی بہن نوں کو راہ چ چاٹ مارے اوے بیٹیاں لیو او تے پھر تیری میری بیٹی جے ساڈے نبی دی دھی آ کے اپنے ابو نوں آکھے ساڈے نبی دی بیٹی اپنے ابو نوں آکھے اوے جے نبیاں دے امام دی بیٹی اپنے ابو نوں آکھے اوے جے جنت دے شہزادیاں دی ماں کے اپنے ابو نوں آکھے اوے سن لو نا حضرت علی المرتضیٰ دی بیوی بنن والی اپنے ابو نوں آکھے سردار عبدالمطلب دی حضرت دی پڑپوتی اوے سردار عبداللہ جھندا نا سن کے بڑے بڑے قریشی ہل جاندے اون دی پوتی آ کے اپنے ابو نوں آکھے کیونکہ میرے نبی نے دنیا والا نوں کہہ دیتا ہے دنیا والے سن لو میں محمد بہادر خاندان دے وچوں میں محمد شیران دے خاندان وچوں اسی ہاشمیاں اسی قریشیاں اسی سیداں اسی سرداراں حضرت صاحب ساڈے نبی دی بیٹی آ کے اپنے ابے نوں رو رو کے آندی پئی آندی ابو اج مینوں ابو جال نے ماریا میرے نبی دے کلیجے نوں روگ کیویں پیا ہوئے گا میرے نبی دی اکھاں چ پانی آ گیا کیونکہ سیدہ فاطمہ دا ماں جمیا جوان بھرا تے ہے کوئی نہیں جڑا بہن دی گل سن کے چھال مار کے ابو جال دے گل بیٹھ پراتے ہیں کونی ان بابا یہ نا دے بابے نو آکھنا تے مکے والے ویسے ہی بابے دے دشمن بنے بنے تے سونے نبی نے آپ دی دھی دے سر تے ہاتھ رکھ کے سینے لا لیا ادھروں سامنے سردار ابو سفیان حال مسلمان نہیں سی بنے ابو سفیان سامنے لگ پہ ایویں لنگے تے ساڈے نبی نے ویکھ لیا آپ فرماندے نے بیٹی اٹھے نا ترا چاچو ابو سفیان جاندا پہ جائیں نا آپ دے چاچو ابو سفیان نو تے دس کے آنا جائیں نا آپ دے چاچو نو دس کے آنا کہ ابو جال نے مارے اور بیٹی ٹر پئی سردار ابو سفیان والے جس ٹائم بیٹی آکھیا چاچو ابو سفیان دے پیروں تھی جام ابو سفیان دے پیروں تھی جم گئے ہاں بیٹی فاطمہ روندی کیوں پئی آکھیا چاچو اج مینوں ابو جال نے ماریا سردار ابو سفیان دے پیراں تھلوں زمین نکل جاندی اسے وقت نا اسے ٹائم سیدہ فاطمہ دی باں پھلی ابو جال والے ٹر پے ابو جال بے ایمان ان کر کے آپ دے یاراں چ بیٹھا مذاق اڑا رہے آج میں نبی دی بیٹی نو مار دیتا ہے آج میں نبی دی بیٹی نو ڈانٹے ہیں سردار ابو سفیان نے جاندیاں نال آپ دی کمان دی ہوج ماری ابو سفیان نے ابو جال دے اے گردن سر تے ہوج مار کے آکھیا ابو جالا سن لین تیرا جھگڑا ہو سکتا ہے تیندے بابے محمد دے نال اختلاف ہو سکتا ہے تیرا اندے بابے دے نال اختلاف ہونا بڑی گل نہیں اور صحابہ تے اختلاف ہو گئے بعض اختلاف ہونا دے پیچھے خیر چھپی ہوندی اختلاف بعد اختلاف دے پیچھے اللہ نے بڑے بڑے دین دے کام لینے ہوندے اختلاف اندر نا حضرت صاحب ترا جھگڑا ہو سکتا ہے تے اندے بابے دے نال اختلاف ہو سکتا ہے اندے باپ نال اے ساڑی تیاں نال اے ساڑیاں بیڑیاں نال تیرا جھگڑا کی ابو جالا سن لے ابو سفیان بولنا بھی آج تو بعد ساڑیاں تیاں والے اکھاں کٹیں گا اکھاں ڈیلے چوکیں گا ابو سفیان تیرے ڈیلے کٹ دے گا آج تو بعد ساڑیاں بیڑیاں والے ساڑیاں تیاں والے ہاتھ چوکیں گا باواں کٹ دیاں گا آج تو بعد ساڑیاں
ساڑیاں بیٹیاں والیں گندے غلیظ اے قدم چوکیں گا لتاں وڈ دیاں گا نال سردار ابو سفیان کہن لگے بیٹی فاطمہ ابو جال دے منہ تے چاٹا مار ابو جال دے منہ تے تماچے مار سیدہ فاطمہ چاٹا ماریاں تے ہس پیاں اور بیٹیاں حسن تے ماں پہ ہسی پیندے اور بیٹیاں حسن تے پیو ہس پیندے سیدہ فاطمہ ہس دیاں واپس آئیاں ابو چاچو نے بدلے لے دیتے میرے نبی نے دویں باواں پھیلائیاں بیٹی آئی تے سینے لا لیا سرکار آکھیا بیٹی سنا آندی ابو چاچو ابو سفیان نے بدلے لے دیتے نے میرے نبی ہس پینا اور بیٹی ہسے تے باپ ہسی پیندے اور بیٹی ہسے تے ماں ہسی پیندی سرکار نے تینوں ان کر کے جبھے چلے آئی ہاتھ اٹھائے فرمان لگی اللہ جس سردار ابو سفیان نے ایس روندی تھی میری نو ہسا کے کلے ہے روندی میری بیٹی نو ہسا کے کلے ہے میں محمد دی دعائے اس ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دے سیدہ فاطمہ نے آمین چلا کھیا اور جان دے انہاں بیٹیاں آلے ہوں بیٹیاں دعا کر دین تے تقدیراں بدل جاندیاں ایک بندے گل سنائی نا ایک بندہ ہوندا آپریشن ہون لگ اونی اکھاں تے نکے نکے آنسو آ گئے ڈاکٹر صاحب کہن لگا رو کیوں پیائیں آندا ڈاکٹر جی روتا پیاں اج دعا منگن والی میری ماں ہی کوئی ورنہ جی میں آپریشن ہونا سی میری ماں زندہ ہوندی تے میری ماں مسلے تے بیٹھے ہونا سی ڈاکٹر صاحب بڑا سیانا نیک اللہ والا اور ڈاکٹر صاحب کئی بڑے اللہ والے ہوندے نے تے کئی ڈاکٹر صاحب بھی کسائی ہوندے نے ظالم انج کر کے پانی دے ٹیکے پر کے غریباں نوں لاندے پینے ڈر جو اللہ پاک دے کولوں اوے کفن نوں جیباں نہیں دیں اوے کفن نوں جیباں نہیں دیں انہاں ماڑیاں دا خیال کریا کرو غریباں دا خیال کرو حضرت صاحب ڈاکٹر آندا ہے اللہ لیا پریشان نہ ہو ہم شیرہ پہنے گیوں او کہن لگا آندہ بیٹیاں ہیں نہیں او آندہ جی ہاں ڈاکٹر آندہ میں تیرا آپریشن کچھ دیر واسطے لیٹ کر دینا آدھی بہن نو فون کر کے کہیں آدھیاں بیٹیاں نو فون کر کے کہیں او تیرے واسطے دعا منگن اوے کملے آن اللہ مانا ہوئے نا اللہ بہن دی دعا رات نہیں کر دن اوے مانا ہوئے نا اللہ بیٹیاں دی دعا بھی مان لیندائیں اس کر کے بیٹیاں کلوں دعا لیا کر اینا پہنا دے حق مار کے نا اینا پہنا دیاں چولیاں نہ ڈیاں اے ڈر کر کے تیری پہن چولی نہ ڈے تیرے خلاف اوے ظالمان اوے کفن جیباں نہیں ہونیاں اوے پہنا دے حق کئی بندے بڑے سیانے اے بارے بارے زمین نہ لوا لیندے نے پہنا تو بارے بارے آپ دے بابے کلوں زمین لوا لیندے بھی بابا مرے گا کالوں پہنا وارث نہ بن جان اللہ دی قسم کتے دی موت مرتا ہو بندہ ذلیل ہو کے مرتا ہو بندہ تیرا پہنا دا حق مار دے اللہ دی قسم قبر چ لتر بڑے پہن گے اگلے جہان لتر بڑے پہن گے اے میرے سونے نبی نے چل دعا منگی تھی دے کول آکھے اللہ سونے ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دے اسے ٹائم سیدہ فاطمہ نے آمین چلا کے آمین آمین اوے باپ دی دعا تے تھی دی آمین ایسی رنگ لیاں ایسی قبول ہوئی ایک وقت ہے اللہ نے سردار ابو سفیان نو اسلام دی دولت عطا فرما دیتی اینی اثر رکھ دیئے تھی دی دعا اور تیاں دیاں دعاواں لیم سرکار نو پیاری پڑا سی نا اور تیاں دیاں بد دعاواں کلوں بچ تے سونے نبی دی تھی فاطمہ سردار میرے سونے نبی نا ایک دن بیت اللہ چ نماز پڑھ رہے سی اللہ سونے سانو بیت اللہ چ نماز نصیب فرما دے
یقین جانو بار بار دعا منگو کوئی پتہ نہیں کڑی کڑی قبولیت دی ہوئے ہر بندہ جاوے بیت اللہ اندر مجھ کھڑی جے 4-5 لاکھ دی مجھ بیچ دے ہو اگر مجھ جو بیمار ہو جائے وہ جو مر جائے تے پھر کمیں گزارا کریں گے مولانا میاں باقر صاحب دے بارے گل مشہور ہے میاں باقر رحمہ اللہ دے بارے میں انہاں دے پنڈ جلسے دے گیا کئی بچوں ہس پہن گئے جلسے دے گیا چلو نہیں گیا انہاں دے پنڈ بیٹھے ہیں ایک بندیاں نے گل سنائی گل بڑی پکی پنڈ دے وچوں کہن لگے میاں صاحب دی مجھ مر گئی نا مجھ میاں صاحب جڑی بیوی آوے کرے افسوس کرے او ہو میاں صاحب دی بیوی نال او ہو بڑا نقصان ہو گیا ہے او ہو بڑا ماڑا ہو گیا ہے گزارا کیویں ہوندا ہے میاں صاحب دی بیوی کہن لگی ہون گزارا ایک ہور ساڈی چھوٹی ہور مجھ ہی او جو کے نا دودھ ویچ کے گزارا کرنے ہیں یہ گل پہنچتی میاں باقر دے کول پہنچی نا رحمت اللہ علیہ کہو رحمت اللہ علیہ باہر والے بھی بولو رحمت اللہ علیہ میاں صاحب نو پتہ لگا میری گھر والی نے آکھیا دودھ بیچ کے گزارا کرنے ہیں کرے آئے نا چھری ڈب چے پا لئی چھری ڈب چے پا لئی چھری جتھے ماجو ایک رہندی سی نا ایک تے مر گئی نا او جتھے بار سی اوتھے جا کے اونوں ٹا کے چھری پھیر کے اوندا گوشت بارے بارے ونڈ دتا نا کوئی کلو 2 کلو گوشت کرے بھی بھیجیا آپ پکاؤ نہ کھانا بناؤ اس کرمالے نو پتہ ہی کوئی نہیں انہیں تا مجھ پھاڑ کے ذبح کر دیتی کھانا پک کے تیار ہویا تے کہن لگے نا میاں صاحب آئے روٹی کھان لگے تے کاروانے کہن لگے میاں صاحب گوشت کتھوں آیا ہے گوشت کتھوں آیا ہے تے میاں صاحب مسکرا کے کہن لگے جندے تے توکل کیتی بیٹھی سے ہوندا ہی گوشت جڑی مجھ تے توکل کیتی بیٹھی سے دودھ چو کے گزارا کرنے ہوندا گوشت ہوندا سو ہون گزارا کیویں کرے گی اس واسطے نا توکل اللہ دی ذات تے ہووے بولو روزیاں دا مالک کون ہے عزتاں دا مالک کون ہے زندگی موت دا مالک کون ہے پھر کادی پریشانی مجھ ہے جے وچوں ہر بندہ بیٹھیاں نیت کر لویں نا کہ میں عمرہ کر کے آونا ایک میرے ویر نے مسئلہ سنیا میرے کولو ہی میرا خیال جمعے چی یا کتے بیان چی ایتھے بیٹھا میرا یار بھائی نظیرن ایتر ویکھو میرے والے بھائی اسماعیل ہے کنگن پور تو اگے جمعہ پڑھنا دے آج پتہ نہیں ہے کہ نہیں آیا آندھے حافظ صاحب جمعہ پڑھ کے گیا زین چے گل بہ گئی نا عمرہ کرنا ہے مجھ ویچ کے عمرہ کرنا ہے جاندیا نال مجھ ویچی ادارے پیسے بھی نال پھڑنے پہ عمرہ کر کے آگئے اللہ نے ان دی برکت نال کئی مجھاں عطا فرما دیتیاں نے ضرور بیت اللہ اندر جاؤں میرے سونے نبی بیت اللہ سے نماز پڑھ رہے سن اللہ سانوں بھی نماز پڑھا دیں ساڑھی جماعت بہت بڑے شاعر یحییٰ عمیر صاحب راتی ماشاءاللہ مدینے و مکے بیت اللہ چوں سیدھا پاکستان آئے کہہ لگے حافظ صاحب کرے میں باتے جانا ہے میرے دل دی خواہش میں مدینے و مکے آدھیاں پہلے جمعہ شمس الہدا جے پڑھنا ہے حالے کرے بھی نہیں گیا
ایتھے آ کے اللہ دے گھر چوں مکے مدینے آ کے بیٹھے انشاءاللہ اپوں تے کولوں دعا لینی کرو انشاءاللہ جڑا بندہ عمرہ کر کے آوے حج کر کے آوے اون دے کول جایا کرو جا کے دعا لیا کرو میرے کول تے نہیں کوئی ہور بندہ تھوڑا دلی یار آوے نا اون دے کول جا کے دعا کراؤ کیونکہ نبی پاک دی سنت ہے عمر چلے نا بیت اللہ چے تے میرے واسطے دعا منگی اے نہیں آکھنا بھی اسی نیک ہاں دعا ہر بندے نو چاہیے دعا کراوے ہر بندہ دعا کراوے کسے کولوں سن لو حضرت صاحب سونے نبی نماز پڑھ رہے سی ابو جال بے ایمان نے ایک بے ایمان نو آواز ماری اورے آئے او ویکھ محمد سید پین آئے سید پین تے موقع بڑا بنیا کھڑائی ادھر ویکھو میرے والے ساڈے ورگا سیدہ ہوندا تے شاید ابو جال نہ کہندا ایویں لگن ڈیا اے سرکار لمبائی سیدہ کر دے ویسی اوے لمبا لمبا سجدہ کر رات اٹھ کے لمبا لمبا سجدہ کر اوے سجدے ڈگ پے تے اللہ نو کہہ دے آکھ اللہ سونیاں پاپیاں تے مینوں معاف فرما دے رات دا سجدہ اللہ نو بڑا پسند ہے جناب یعقوب علیہ السلام دے پتر کہن لگے آدھنے پاپا یعقوب نبی اسی بھرا تے بڑا ظلم کیتا اللہ کولوں معافی لے دے اس ٹائم عصر دا ٹائم یا شام دا ٹائم کہ باپا یعقوب نبی علیہ السلام کہن لگے آدھنے سوفا استغفر لکم ربی ایندا میں نا سوفا اور سوفا آ جائے نا تے میں نا قریب ایک قریب دا میں نا دین دے جناب یعقوب علیہ السلام کہن لگے آدھنے سوفا اور پترو پریشان نہ ہو ان قریب تھوڑی دیر تو بعد دعا منگاں گا ہون لکھیا فسرین نے ایک کیوں آکھیا یہ تاکہ اسی پترو ٹھہر جاؤ میں تہجد دے ٹائم دعا منگاں گا اوے لمبا لمبا سجدہ کر لے تہجد نماز سرکار سجدے پیسن اے بے ایمان ابو جال آ کے اوے کافر نو آ کے او گندی اوجری لے آ کے رکھ موڈیاں تے انہیں گندی اوجری بڑی وزنی اٹھتی لے آ کے سرکار دے دونوں سونے موڈیاں تے ہائے اللہ عبداللہ بن مسعود کہن لگے میں بھج کے پیا ٹوٹ کے پیا ایک باری ہاتھ پا کے کھچیا آندا میں تو اوجری ہلی نا اینا سارے ظالمہ ہتھاں تے ہاتھ مار کے میرا مذاق اڑایا اینا ہتھاں تے ہاتھ مار کے میرا مذاق اڑایا آوے اندے کروں تاں جری ہلتی نہیں پینا جیسا تھا عبداللہ بن مسعود کہن لگے میں دوڑ کے سونے نبی دی کنڈی کھڑکائی اندروں بیٹی فاطمہ باہر آئی نا میں آکھیا سیدہ چھتی آئے نا تیرے باپو دا سیدہ ہی لمبا ہویا پیا چھتی آئے نا تیرے باپو دا سجدہ ہی لمبا ہویا پیا آئے نا گرمی بڑی ہے کہ تے نقصان نہ ہو جائے سجدہ فاطمہ دوڑیاں اپنے ابو والے آکے گوندی گندی اوجری کھچ کے تھلے ہٹائی آپ دے دوپٹے نال ابو دے موڈے صاف کیتے آپ دے دوپٹے نال اپنے ابو دے سونے ہاتھ صاف کر کے آسمان والے اٹھا دیتی نہیں ابو بولو بولو بات دعا دے میں آمین کہنیاں آکھیا بیٹی فاطمہ منو بد دعا دے مجبور نہ کر جے میں دعا کر دیتی اللہ نے پورا مکہ ہی ہلا دے جے میں بد دعا دے دیتی نا اللہ نے سارا مکہ ہی ہلا دینا اب تو نہیں نہ بات بد دعا منگوں بیٹی مجبور کیتا تے سرکار نے ہاتھ اٹھا لیں آکھیا بیٹی پھر آمین بول دی جائیں میں بد دعا دے لگا آپ آکھیا اللہ ابو جال میں چون کے اللہ عتبہ نو بھی پھل ہے اللہ شیبہ نو بھی پھل ہے اللہ ولید نو بھی پھل ہے اللہ فلاں نو پھل ہے جنہ دے میرے نبی نے نال ہے اللہ دی قسم صحابہ کہن لگے جنہ دے سرکار نے نال ہے تے سیدہ فاطمہ نے آمین آکھی او بدر دے میدان تے جنہ دا نال ہے سارے اللہ نے جہنم اندر سٹ دیتے
اوے بیٹیاں بدعا تے آمین کہہ دین اللہ تھیاں دی بدعا تے آمین آکھی نہیں موڑدم اوے بات فانا اوے ایسے موقع آ جان تے پتر نبیاں نو چیتے آ جان دیں آج میرے نبی نو ہی پتر یاد آیا ہوئے گا کیوں آج بیٹا ہوندا نا آج جا کے آپ دے باپ تو گندیاں اجریاں تے لا لیندا اوے کدی کدی پتر نبیاں نو چیتے آ جان دیں جناب شعیب علیہ السلام نو بھی بڑی دفعہ پتر یاد آ جاندا سی کیوں اوے بڑا باپ شعیب تے پتر کوئی نہ پئیاں بیٹیاں بکریاں چار دیاں اوے پالا نہیں سی شعیب دا دل کردا لذتاں چکھے سوار دیاں داریاں صلح عقیدے دیاں کملیاں نے شانہ سمجھیاں ہی نہیں کردگار دیاں سیدہ فاطمہ نبی پاک دے دل دا ٹکڑا ہے نبی پاک دی وفات تو بعد 6 مہینے زندہ رہیاں اینا دکھ سی بابے دا صدمہ ہی اینا سی نہ برداشت ہویا 6 مہینیاں تو بعد سیدہ فاطمہ مدینہ پاک اندر حضرت علی المرتضیٰ دے گھر اندر انہا وفات پائی اور سیدہ نو غسل بھی علی پاک نے آپ دیتے سونے نبی دی تین غسل بھی علی پاک نے آپ دیتے اور کفن بھی آپ پہنایا ہے لادی بھی علی پاک نے آپ اتارے جنازہ بھی آپ پڑھائیں اور ایسی بات لکھیے جنازہ یار غار نے پڑھائیں اللہ عالم سیدہ نو ہمیشہ واسطے بقی اندر ہمیشہ واسطے سپرد خاک کیتا گیا ہے اللہ اہل بیت کروڑاں ارباں خرباں اللہ رحمت نزول فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین